دس سانوں کیہڑے بھانڈے چ پانی پیاؤن ڈیا؟ ہیں؟ شیو، شیو۔ لے شیو، شیو۔ میں نا جھاڑوآں نال تینوں کٹنا اے پھڑ کے۔ رجو، رجو، تینوں میں اودوں کہیا سی نہ ایہدیاں تعریفاں کر تے نہ چودھری کول کم کر۔ وے پانی دا بٹھل بھر دتا ایہنے، ایہدا بوتھا پھڑ کے وچ نپ دے۔ لے میرا نپی جے، ایہدا نپ دے۔ وے میں تے کہنی آں جنیاں کو توں مینوں گلاں سنا دتیاں نیں، ڈب کے مر جا ایہدے وچ۔ اسیں خاندانی چودھری نوکر آں۔ ہاں۔ سارے کم اسیں کردے آں۔ فیر نوکر ای اے نا۔ تے توں کی چودھری دی بڑی ایہدا GM لگی ایتھے چودھری؟ لے ایہنوں دس چودھری کی کہندا میرے بارے چ، کنا چنگا چودھری اے۔ چودھری تے چنگا، تیرے گھر شاباش اے، گھڑی مڑی میرے تے پانی سٹی جانا، میں تیرا توں ددھ چونا، تے اوہ بھانڈا کری جان ڈیا تینوں، اب سوچیا، اب ستا ہویا وا۔ نہیں، نہیں، میں کہیا بھر جاوے نا، مڑ کے تسیں دونے ڈب کے مر جاؤ ایہدے وچ۔ لے ڈب کے مر جاؤ، اسیں تے کوئی گل ہلے کم ای نہیں کیتا، یا ڈب کے مر جائیے۔ ہاں۔ تیرے گھر شاباش اے، کدی کچھ کری جانا، کدی کچھ کری جان ڈیا توں۔ ہن میں کی کراں؟